میری سسٹراں دے نال اور میری وائف دے نال پڑھتے رہے نے فیصل آباد مدینہ ٹاؤن حافظ ذکاء اللہ سادہ مدرسہ انہاں دے مدرسے دے اندر میری وائف انہاں تو سینئر سی لیکن جڑیاں میریاں ہمشیراں نے بھیناں نے انہاں دیاں کلاس فیلو سن ماشاءاللہ حافظ صاحب بڑے حاضر دماغ نے پچھلے دن سرگودے گئے میرے کو میں کہ میری نہ تسی شادی کرا دو دوسری ایک سہیلی مینوں لے دو ہن دوبارہ بابا دیر بعد رابطہ ہویا میں کہ تسی اپنا جڑا وعدہ کیتا سی وہ پورا نہیں کیتا مینوں کہن لگے ساڈی باجی کولوں اجازت لے دو تے میں کرا دینا میں اس طرح گھردیاں نوں دسیا کہن لگے کہ میں انہوں بد دعا دے دینی اگر تھوڑی نے دوسری شادی کرائی کہ اللہ تعالیٰ تھوڑوں دوبارہ لڑکی نہ دے میں جملہ نہ دسیا کہ اس طرح میری وائف کہہ رہی ہے کہ میں بد دعا دے دینی کہ اللہ تعالیٰ تھوڑوں دوبارہ لڑکی بنا دے کہنے لگی اگر میں دوبارہ لڑکی بن گئی پھر میرے نہ تھوڑی تیسری شادی ہوئے گی جس طرح کہ یاسین بلوچ صاحب بنیامین عباس صاحب دا تذکرہ فرما رہے سن کہ انہوں دے فائل نے انہوں دے انداز سے تقریر کرتے ہیں میں کہوں پھر کمارے رہ جان گے کہ انہوں دا کوئی مسئلہ نہیں اللہ تعالیٰ انہوں استقامت اختیار فرمائے میرے بھائی کئی ایسے لوگ ہوندے نے جنہوں اشاراتاں کو گل کریے نا کوئی بات کوئی مثال وہ سمجھ آندے نے کسی نے کہیے نا کہ مجھ دا میں نام لیا نا کئیاں دے ذہن چ آ جانا کہ مجھ اوویں دی ہوندی ہے کئیاں نوں دسنا پیندا جڑی مجھ جڑی نا حافظ عمران تبسم صاحب دے والد صاحب نے رکھی وہ مجھ اچھا وہ مجھ کئی مان جاندے نے کئیاں نوں جناب ہاتھ لا کے دکھانا پیندا سامنے لے آ کے دسنی پیندی کہ اے مجھ کئی جناب سامنے مجھ ہوئے پھر بھی نہیں مانتے کہندے جڑی مجھ ساڈی عقل تو وڈی ہے قرآن و حدیث چ مجھ بتاؤ بلا کیتے جس طرح کہ ماشاءاللہ عبداللہ سلفی صاحب تشریف لے آئے نے کئی تو جناب من گئے نے کئی ویکھ کے من گئے نے کئیاں دا ارادہ کہ ساڈی سلفی نال ہوے تصویر نال ہوے پھر اسی مننا اللہ تعالیٰ سانو دین دی سمجھ عطا فرمائے قرآن و حدیث دی سمجھ عطا فرمائے آپ بلا تاخیر آپ کے سامنے اللہ کی قدرت کا کرشمہ وعد شریف بیان فاضل نوجوان حضرت مولانا عبداللہ سلفی صاحب آپ 11 چک ضلع ننکانہ فرماتے ہیں ایک دو ضروری اعلان نے انشاءاللہ دسمبر دے مہینے دے اندر ہی تاریخ طے ہو جائے گی جڑی مسجد صفیہ نواب حافظ طاہر صاحب والی اوتھے انشاءاللہ حضرت مولانا پروفیسر عدیل احمد برجاکی صاحب جڑے چک چک تشریف لے آئے سن جنہوں نے تربیت اولاد تے بیان کیتا سی انہاں دا خطاب ہوئے گا کہ انشاءاللہ امید ہے کہ مولانا منظور احمد صاحب دون علماء کرام دا سارے ساتھی بھائی اس پروگرام میں بھی شریک ہو ساڑھے حافظ طاہر صاحب اوتھے جماعت تشریف لے آئیے سارے ساتھی انشاءاللہ ان قریب انہاں دی تاریخ دا اعلان ہو جائے گا اور دوسرا اعلان یہ ہے اسی الحمدللہ اللہ دی توفیق نال شعبہ حفظ قائم کیتا ہے پچھلے سال تو بچے قرآن پڑھ رہے ہیں میں سارے محلے دے گزارش کرنا ہوں کہ حفظ دی کلاس صبح تو لے کے عصر دی نماز تک وہ مسجد اللہ والی کے اندر باقاعدہ قائم ہے اللہ دے فضل میں 1.5 سال ہو گیا دو بچیاں نے قرآن مجید بھی الحمدللہ حفظ کر لیا تے سارے دوستاں کی گزارش ہے کہ اپنے بچوں کو قرآن پڑھان واسطے بھیجو اس مسجد اندر قاری حسن صاحب دا اسی اہتمام کیتا ہے کھڑے ہو جاؤ بہترین قاری نے اور انہاں نے ادھر آیا الحمدللہ پورے ضلع حافظ آباد وچوں قرات دے وچ پہلی پوزیشن حاصل کیتی ہے اپنے بچے نے انہاں نوں پڑھا بھیجو انہاں دے کول پڑھان واسطے بہترین انشاءاللہ قرآن مجید پڑھان گے اس طرح مسجد جی دوسری ہے اللہ والی اوتھے قاری عمیر صاحب نے بہترین قاری نے اس طرح حافظ طاہر صاحب نے آپ ساری جتھے جتھے اللہ دے دین دیا مسجد قائم نے انہاں نوں تھوڑا فرض بندا ہے تسی آباد کرو اور انشاءاللہ میں اور اعلان کرنا اوپر والی منزل بن رہی ہے سارے ساتھیوں کی گزارش ہے کہ اپنا تعاون بھی مسجد واسطے کرو اوپر اسی لینٹر پانا چاہنے ہیں اوتے خواتین دا جڑا باقاعدہ مدرسے دا آغاز تے پہلے ہو چکے ہیں ساڈے گھر اندر پڑھدیاں نے بچیاں مگر باقاعدہ طور پہ انشاءاللہ اوتے آغاز ہوئے گا لینٹر پانے تو بعد آئندہ انشاءاللہ مسجد نال والا جڑا خالی کمرہ ہے او دے اندر عورتاں دے جمعے دا بھی اہتمام ہوگا جڑیاں خواتین کی گزارش ہے جمعہ پڑھنا چاہن انہاں واسطے باقاعدہ سپیکر کا اہتمام کر کے جمعے کا بھی بندوبست انشاءاللہ کیتا جائے گا یہ مسجد
ہاں سارے بس اشارہ کر دیتا ہے، وہ سارے ساتھی سمجھتے ہیں۔ بھائی فیاض احمد صاحب اس مسجد خزانچی نے جنہیں تعاون کرنا ہوئے وہ بھائی فیاض صاحب نے رابطہ کر لیا۔ نعرہ تکبیر، عظمت مصطفیٰ، شان مصطفیٰ، حضرت مولانا باجی نسرین یہ صحیح ہے گل نہیں آئے جی اے گل تو سمجھ آ گئی کہ مولوی صاحب نے گل غلط کی ہے، اور میں گل صحیح تو نہیں کی، غلط کی ہے باجی نسرین، یہ تو گل سمجھ آ گئی، باقی مسئلے سمجھ نہیں آتے کہ مولوی صاحب گل صحیح کرنا یا غلط کرنا ہے۔ تسی اگر عوام الناس اگر مولویوں کو پوچھنا شروع کر دو مولوی صاحب کتنے لکھی یہ گل، یہ لکھی ہے کدھر قرآن چ حدیث چ، سارے روڑے مک جاندے لکھی پڑھی، جڑا بندہ گل کرے وہ کی کرے لکھی پڑھی، ان کو جڑی بھی گل کر لکھی پڑھی ہون نسرین نہیں پہلو سی جی ہے نا، ہون کون نے حافظ محمد عبداللہ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ الحمد للہ علی نعمه الظاہرة والباطنة قدیما وحدیثا۔ والصلاة والسلام على رسوله ونبيه محمد صلى الله عليه وسلم وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا حسيسا وعلى أتباعهم الذين ورثوا علمهم العلماء ورثة اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد
أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور شمع کولوں چڑے رہن زندہ سانو ایسے پتنگاں دی لوڑ کوئی نہیں توڑ دیون جو شریعت دیاں حداں سانو ایسے ملنگاں دی لوڑ کوئی نہیں جے دل ہووے بلال دے دل ورگا جے دل ہووے بلال دے دل ورگا میرے مولا نو رنگاں دی لوڑ کوئی نہیں تے ایک بک انگریز بنائیے تے دوجی بک دا نام قرآن تے ایک بک وچ دنیا رول گئی تے دوجی بک تو دور انسان او فیس بک نہیں اوتھے کام آنا جتھے کام آنا قرآن صدق اللہ العظیم ہر قسم دی حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک دی ذات واسطے کہ جس اللہ مالک الملک نے مینو اور تساں سبنا نو اشرف المخلوقات بنایا ایتھے تک کی بس نہیں کیتی بلکہ اس اللہ وحدہ لا شریک دے میرے اور تھاڑے تے بڑے ہی احسان نے اگر آج میں ان احساناں نو تھاڑے سامنے بیان کرنا شروع کر دے اس اللہ وحدہ لا شریک دے ساڑھے میں کیتے گئے احسان تھاڑے سامنے میں ذکر کرنے شروع کر دے میرا یہ دعویٰ ہے میرا ایمان ہے ساڑھی زندگی تے ختم ہو سکتی ہے پر اس اللہ وحدہ لا شریک دے کیتے احسان ختم ہو سکتے نہیں ختم ہو سکتے آئیے انہاں احسانہ دے وچوں کوئی 3-4 احسان تھاڑے سامنے ذکر کر کے اجازت چاہاں گا اللہ دے کول دعا ہے کہ اللہ میرے سمیت سبنا نو سمجھن دی اور انہاں دے عمل کرن دی توفیق عطا فرمائے آئیے انہاں احسانہ دے وچوں سب تو پہلا احسان کہ اس اللہ وحدہ لا شریک دی ذات نے سانو اشرف المخلوقات بنایا
یعنی ساری مخلوقات تو بہترین مخلوق بنایا. ایک حدیث دے اندر میں پڑھیا میرے آقا علیہ الصلوۃ والسلام حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، میرے آقا فرماندے نے کہ اس دنیا دے رہن والی مخلوقاں بعض مورخین نے انہاں مخلوقاں دی تعداد 300 بھی بیان کیتی ہے، بعض نے 300 تو زیادہ بیان کیتی ہے، لیکن ان ساریاں مخلوقاں تو اس اللہ وحدہ لا شریک کی ذات نے مینوں اور تساں سبنا نوں بہترین مخلوق بنایا. اور اتنے تک بس نہیں کیتی بلکہ اس اللہ وحدہ لا شریک کا دوسرا احسان کہ اس اللہ نے سانو اشرف المخلوقات بنان تو بعد ساڈے تے جڑا دوسرا احسان کیتا ہے اس اللہ وحدہ لا شریک نے سانو مسلمان گھرانے دے اندر پیدا فرمایا تھا. اگر وہ خدا دی ذات ارادہ کر دے سانو مشرکاں دے اندر بھی پیدا کر سکتے سن. اگر اللہ وحدہ لا شریک دی ذات چاہندی تے سانو منافقاں دے اندر بھی پیدا کر سکتے سن، لیکن اس اللہ وحدہ لا شریک دا دوسرا احسان کہ اس اللہ نے سانو ایک مسلمان گھرانے دے اندر پیدا کیتا. اور اتنے تک ہی بس نہیں کیتی بلکہ اس اللہ وحدہ لا شریک دا تیسرا احسان کہ اس اللہ نے میری اور تساں سبنا دی رہنمائی واسطے مینوں اور تساں سبنا نو اندھیرے والے رستے دے وچوں نکال کر کے روشنی والے رستے دی طرف لیان واسطے اس اللہ وحدہ لا شریک نے ساڈے تے کیڑا تیسرا احسان کیتا ہے کہ اس اللہ نے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو اس دنیا فانی تے مبعوث فرمایا کہ اس واسطے تاکہ میری اور تساں سبنا دی رہنمائی دا کوئی منصوبہ بن سکے، کہ اس واسطے تاکہ میری اور تساں سبنا دی رہنمائی دا کوئی بندوبست بن سکے، کس واسطے تاکہ میں اور تسی سب اس اللہ وحدہ لا شریک دی بنائی ہوئی جنت دے مستحق بن سکیے. کس واسطے تاکہ میرے اور تساں دے نصیب دے اندر اس اللہ وحدہ لا شریک دی بنائی ہوئی جنت واجب ہو سکے. اور ایک تک ہی بس نہیں کیتی بلکہ اس اللہ وحدہ لا شریک دا چوتھا احسان کہ اس اللہ نے وہ چوتھا احسان میرے تے کیتا ہے. میں اکثریت دے اندر اے اللہ وحدہ لا شریک دا میرے تے کیتا ہوا احسان اس نو میں اکثریت دے اندر خطبے دے اندر بیان کیتا کرنا وا، اپنے درس دے اندر اس چیز نو بیان کرنا وا کہ اللہ وحدہ لا شریک دی ذات نے میرے تے کیڑا احسان کیتا ہے کہ اس اللہ نے میں نو 20 سال دی زندگی عورتاں دے اندر گزارن دا شرف عطا کیتا. اور اس کے بعد اس اللہ نے چاہیا کہ میرے جے ادنا جے طالب علم دے کولوں اپنے دین کا کم لیا جاوے
اس اللہ دی ذات نے ارادہ فرما لیا کہ میرے کولوں اپنے دین دا کام لیا جاوے، اور اج 22 سال دی زندگی دے اندر اس اللہ دی ذات نے اج تھوڑے سامنے لیا کے کھڑا کر دیتا ہے، اور میرا ایمان ہے، میرا دعویٰ ہے کہ اگر میں اپنی ساری زندگی اس خدا دی عبادت کر دے گزار دے ماں، اگر میں اپنی ساری زندگی اس خدا دی راہ دی خاطر وقف کر دے ماں، پھر بھی اللہ دا میرے تے کیتا ہویا احسان پورا ہو سکتا نہیں، پورا ہو سکتا۔ اور اس کے بعد اس اللہ نے میں نے موقع دیتا ہے کہ اس اللہ نے میرے کو اپنے دین دا کام لیا، اور آج ماشاءاللہ گلی گلی دے اندر، نگر نگر دے اندر، مساجد دے اندر، مراکز دے اندر اس اللہ وحدہ لا شریک دے دین نو پھیلایا جا رہا ہے، اور اللہ دے کول دعا ہے کہ اللہ ہمیشہ اسی طرح سانو اپنے دین دے اتے پکیا رہن دی توفیق عطا فرمائے۔ اور اج میں تھاڑے سامنے اس خدا دی قدرت کے حوالے دے نال کوئی ایک دو گلاں تھاڑے سامنے عرض کراں گا۔ اللہ دے کول دعا ہے کہ اللہ میرے سمیت تساں سبنا نو سمجھن دی اور ان دے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ اور اس تو پہلا اس اللہ وحدہ لا شریک کی ذات نے اس آیت کے اندر اے واضح اعلان کر دیتا۔ اللہ فرماندے نے کہ وہ خدا دی ذات اس پوری دنیا تے قائم ہے، اگر وہ خدا دی ذات چاہے تے لڑکیاں تو لڑکے بنا سکتی ہے، اگر وہ خدا دی ذات ارادہ فرما لگے تے لڑکیاں تو لڑکیاں بن سکتیاں نے، بوڑھے تو جوان ہو سکتے نے، جوانا تو بوڑھے ہو سکتے نے۔ اگر وہ خدا دی ذات چاہے تے او مردہ تو زندہ کر سکتی ہے اور زندہ تو مردہ کر سکتے نے۔ اس واسطے آئیے ان ساریاں چیزاں نو سمجھن تو پہلے جڑی سب تو بڑی چیز ہے وہ اپنے دل دے اندر اس خدا دی ذات دا ڈر پیدا کرنا ہے، اور اس دنیا تے رہندے ہویا چاہے جتنے مرضی نیک اعمال کر لو، چاہے اپنی ساری زندگی نو اس خدا دی عبادت دی خاطر وقف کرتے ہو، لیکن جدوں تک تھوڑے دلاں دے اندر اس خدا دی ذات دا ڈر نہیں ہوئے گا، اے دنیا تے کیتے گئے نیک اعمال، اے دنیا تے کیتیاں گئیاں عبادتاں آخرت والے دن ساڑھے واسطے وبال بن جان گیاں۔ اس واسطے آئیے اس اللہ دے کو ڈریے۔ کس طرح ڈرنا ہے؟ جس طرح او اللہ دے رسول دے صحابی ڈریا کرتے سن۔ او ویکھ لو انہاں دیاں جیباں دے اندر جنت دے ٹکٹ موجود سن، انہاں نوں جنت دیاں خوشخبریاں مل گئیاں سن۔ میرے آقا نے فرمایا کہ اگر اے میرے صحابہ جنت تک کوئی بھی قیامت تک کوئی بھی نیک اعمال نہ کرن تے اے سارے دے سارے جنتی نے، اور جنتی صحابہ جنہاں نوں جنت دے ٹکٹ مل گئے انہاں دی جیباں دے اندر اللہ نے جنت دے ٹکٹ پا چھڈے، لیکن وہ پھر بھی اپنے خدا دے کولوں ڈریا کرتے سن۔ اس واسطے آئیے تساں حضرات اور میں اپنے دلاں دے اندر اس خدا دی ذات دا ڈر پیدا کیجئے۔ جدوں تک ساڑے دلاں دے اندر اس خدا دی ذات دا ڈر پیدا نہیں ہوئے گا،
उदों साडा कोई भी अमल काबिले कबूल नहीं हो सकता। इस वास्ते आइए एक दो मिसालां तुहाडे सामने अर्ज करांगा, क्योंकि टाइम माशाअल्लाह काफी हो चुकी है और तुसी हजरात भी माशाअल्लाह थक गए जे। और अल्हम्दुलिल्लाह उस अल्लाह दी तौफीक दे नाल आज असी माशाअल्लाह जिला ननकाना तो तशरीफ लेकर के आए हैं और अल्हम्दुलिल्लाह सुम्मा अल्हम्दुलिल्लाह उस अल्लाह वहदहु ला शरीक दी तौफीक दे नाल आज कम अज कम असी 190 किलोमीटर सफर करके आए हैं और आज दा सारा दिन सफर के अंदर ही गुजरिया है, क्योंकि पहले इस इलाके का पता नहीं है, रस्ते का नहीं पता, इस वास्ते थोड़ी जी मुशक्कत पेश आई है। और अल्लाह के कोल दुआ है कि अल्लाह इस तरह अपने दीन दे उत्ते पक्के और सच्चे रहने दी तौफीक अता फरमाए। मेरे और तुसा दे पीर मुर्शिद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे पैगंबर दे सीना पाक ते अल्लाह दा कुरान नाज़िल हो रहा है। अल्लाह फरमाते ने या अय्युहल्लज़ीना आमनुत्तकुल्लाहा वल तंजुर नफ्सुम मा क़द्दमत लिगद वत्तकुल्लाहा इन्नल्लाहा खबीरुम बिमा तअमलून। उस साल के कायनात दा कुरान नाज़िल हो रहा है ना, अल्लाह फरमाते ने ऐ मेरे महबूब पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, ऐ मेरे आका जी ऐलान कर दियो ना, ऐ मेरे आका जी अपनी उम्मत नु ऐलान कर दियो ना, ऐ मेरे प्यारे महबूब जी अपने सहाबा नु ऐलान कर दियो ना। मेरे आका फरमाते ने ऐ अल्लाह जी दसो ना किस चीज का ऐलान करिए ना। अल्लाह फरमाते ने ऐ मेरे प्यारे महबूब जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम जाइए अपनी उम्मत नो जाकर के कह दीजिए ना कि अल्लाह दा कुरान नाज़िल हो रहा है। अल्लाह ने कुरान मजीद के अंदर ऐलान फरमा छड़िया। अल्लाह फरमाते ने या अय्युहल्लज़ीना आमनुत्तकुल्लाहा हक्का तुक़ातिही व ला तमूतुन्ना इल्ला व अंतुम मुस्लिमून। जाइए अपनी उम्मत नु जाकर के ऐलान कर दीजिए कि ऐ दुनिया फानी दे रहने वाले हो मुसलमानों, ऐ दुनिया ते अपने आप नो मोमिन कहलाने वाले हो, ऐ दुनिया ते अपने आप नो मुसल कहलाने वाले हो, आओ ना मेरे कोलो डर जाओ ना। इस दुनिया ते रहने वाले मुसलमान इस चीज दा तज़किरा करते ने, फरमाते ने अल्लाह जी जरा वज़ाहत करके दस देना, अल्लाह जी तेरे कोलो डरन दे की हक ने ना, अल्लाह जी थोड़ा जा वाज़िया करके दस देना। आइए कुरान मजीद का एक और मुकाम अल्लाह फरमाते ने या अय्युहल्लज़ीना आमनुत्तकुल्लाहा वल तंजुर नफ्सुम मा क़द्दमत लिगद वत्तकुल्लाहा इन्नल्लाहा खबीरुम बिमा तअमलून। ओ अल्लाह दे रसूल दे सहाबी होकर के उन्हां दियां जेबां दे अंदर जन्नत दे टिकट मौजूद ने। ओ अल्लाह दे लाडले सहाबी रसूल होकर के उन्हां दे दिलां दे अंदर अल्लाह दा इन्ना को डर सी, लेकिन आज मेरे तेरे दिल दे अंदर, आज मेरे तेरे दिल दे अंदर उस खुदा दी जात दा कोई डर मौजूद नहीं है। इस वास्ते आपने अल्लाह दे कोलों डर जा, आपने दिल दे अंदर अल्लाह दा खौफ पैदा कर ले। लेकिन आज दा नौजवान शराबां पींदा नजर आंदा है, आज दा नौजवान ज़नाकारियां करदा नजर आंदा है, आज दा नौजवान अल्लाह दी नाफरमानियां करदा नजर आंदा है ना। एक ते अल्लाह
دیا نافرمانیاں کر رہا ہوندا ہے نا دوسرا دنیا دے لوگاں دے کول ڈری جا رہا ہے اگر میں پوچھ لواں اے میرے ویر جی ایک تے تو اللہ دیا نافرمانیاں کر رہا ہوندا ہے نا ایک تے تو شراباں پی رہا ہوندا ہے ایک تے تو اللہ دیا سراسر نافرمانیاں کر رہا ہے دوسرا تو دنیا دے لوگاں دے کول ڈری جا رہا ہے اگوں اے ہو جواب آندا ہے قاری صاحب جی مولانا صاحب جی میں دنیا دے لوگاں دے کول ڈر رہا ہوندا وا کتے کوئی پولیس والا مینوں پکڑ کر کے نہ لے جاوے کتے ایسا نہ ہوئے کہ مینوں سزائے موت دا حکم سنا دیتا جاوے کتے ایسا نہ ہوئے کہ مینوں پھانسی دا حکم سنا دیتا جاوے اے میرے ویر جی تیری عقل کے ہو جا کام کر رہی ہے نا ایک تے تو اللہ دیا نافرمانیاں کر رہا ہے ایک تے تو اللہ دیا سراسر نافرمانیاں کر رہا ہے دوسرا دنیا دے لوگاں دے کولوں ڈری جا رہا ہے حتیٰ کہ دنیا دے لوگ تینوں ویکھ کوئی نہیں رہ ہوندے او اللہ دی ذات ہر وقت تینوں ویکھ رہی ہوندی ہے نا اس واسطے آپ نے اللہ دے کولوں ڈر جا اپنے دل دے اندر اللہ دی ذات دا ڈر پیدا کر لینا اس واسطے بار بار اللہ دا قرآن مجید مینوں اور تینوں سمجھان واسطے اعلان کر رہا ہے اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون ایک شاعر بول کر کے کی ترجمہ کر دینے فرماندے نے جب جانا ہی تجھے یاد نہیں تو پھر آنا بھی بیکار گیا وہ ہر آنے والا جائے گا کوئی صبح ہو گیا کوئی شام گیا وہ دیکھ لیا آئینے میں پر داغ نہ دیکھا سینے میں او جی ایسا لگایا جینے میں کہ مرنے کو مسلمان بھول گئے اس واسطے آپ نے اللہ دے کولوں ڈر جانا آپ نے دل دے اندر اللہ دی ذات دا ڈر پیدا کر لے کتے ایسا نہ ہوئے کہ اللہ دی طرف ملک الموت آ جان کتے ایسا نہ ہوئے کہ میری اور تساں دی موت دے فیصلے ہو جان کتے ایسا نہ ہوئے کہ اللہ دی طرف تیری موت دے آڈر آ جان پھر اے میرے ویر اس وقت تینوں دنیا دی کوئی بھی چیز نہیں بچا سکے گی اس واسطے آپ نے اللہ دے کولوں ڈر جانا آپ نے دل دے اندر خدا دی ذات دا ڈر پیدا کر لینا اس واسطے بار بار اللہ پاک مینوں اور تینوں سمجھان واسطے اپنے قرآن دے اندر ہوئی اعلان فرما رہے نے اللہ فرماندے نے کل نفس ذائقۃ الموت کل من علیہا فان ویبقى وجہ ربک ذی الجلال والاکرام اس واسطے آپ نے اللہ دے کولوں ڈر جا آپ نے قبر دی تیاری کر لے آپ نے حشر دی تیاری کر لینا آؤ ایک چھوٹا جہا واقعہ تھوڑے سامنے ہور رکھدا جاوانا ایک دن میری اور تیری امی جان سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا میری اور تساں دی امی رضی اللہ تعالی عنہا حضرت عائشہ کی فرماندیاں نے حضرت عائشہ فرماندیاں نے کہ میری آنکھاں دے وچ جو آنسو جاری نے حضرت عائشہ زارو قطار رو رہیاں نے کہ اچانک اللہ دے رسول حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم گھر دے اندر تشریف فرمانے میرے آقا کی ویکھدے نے میرے آقا کی ویکھدے نے کہ حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا رو رہیاں نے میرے آقا کی فرماندے نے میرے آقا فرماندے نے ما یبکی کیا عائشہ اے عائشہ دسو نا تسی کیوں رو رہیاں جے اے عائشہ اپنے رون دی وجہ معلوم کرو اے عائشہ دسنا جے نہ کیوں رو رہیاں جے اے عائشہ میں اپنی پوری زندگی دے
अंदर तुहानू इन्ना रोंदिया नहीं वेखिया। ऐ आयशा जरा मैनू भी पता लगे कि अज तुसी क्यों रो रही जे ना। हजरत आयशा की फरमादियां ने अल्लाह दे रसूल जी, अल्लाह दे हबीब जी, अज मैनू कब्र बड़ी याद आ रही है ना। अल्लाह दे रसूल जी, अज मैनू हशर दा मैदान बड़ा याद आ रहा है ना। अल्लाह दे रसूल जी, अज मैनू कब्र दा अज़ाब बड़ा याद आ रहा है ना। अल्लाह दे हबीब जी, अज मैनू जहन्नम बड़ी याद आ रही है। कौन आयशा? सय्यदा सदीका आयशा। कौन आयशा? मेरे और तुसां दे नबी दी बीवी आयशा। कौन आयशा? जिंदा जन्नत दे अंदर महल मौजूद है ना। ओ वेख लो सय्यदा आयशा रज़ी अल्लाह तआला अन्हा हो करके अपने अल्लाह दे कोल इन्ना डरी जा रही ने, लेकिन आज मेरे तेरे दिल दे अंदर उस खुदा दी जात दा कोई डर नहीं। आज मेरे तेरे दिल दे अंदर उस खुदा दी जात दा कोई खौफ नहीं ना है। इस वास्ते आपने अल्लाह दे कोलों डर जाना। इस वास्ते अल्लाह पाक मैनू और तेनू समझाने वास्ते बार-बार अपने कुरान मजीद दे अंदर ऐलान फरमा रहे ने। अल्लाह फरमाते ने या अय्युहल्लज़ीना आमनुत्तकुल्लाहा हक्का तुकातिही व ला तमूतुन्ना इल्ला व अंतुम मुस्लिमून। इस वास्ते आइए अपनी आखिरत की फिक्र कीजिए और अपनी कब्र की तैयारी कीजिए। किते ऐसा ना होवे कि उस अल्लाह की तरफों साडी मौत के आर्डर आ जाए और आज दुनिया की जिंदगी के उत्ते रह करके असी बड़ा फख्र महसूस करने आ, बड़ा सानू मान है अपने आप पे, बहुत ही मान करने आ अपनी औलाद ते अपने माल ते। लेकिन इस आयत के अंदर उस अल्लाह ने ये वाज़िया फरमा दिता कि आइए अपने दिलों के अंदर उस खुदा दी जात का डर पैदा कीजिए। आइए अपने दिलों के अंदर उस अल्लाह का खौफ पैदा कीजिए। किते ऐसा ना होवे कि ए दुनिया ते कीते गए अमाल साडे वास्ते वबाल बन जान और मेरे और तुसां दे पीरो मुर्शिद जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे आका ने फरमाया कि ऐ मेरे सहाबा, वो हशर दा मैदान इन्ना सख्त तरीन मैदान होएगा। मेरे आका फरमाते ने कि उस दिन हर इंसान अपने खुदा नू एहो ही कहंदा होया नजर आएगा कि अल्लाह अज हशर दे मैदान दियां सख्तियां दे कोलों सानू बचा लै। अज हशर दी मैदान दियां हौलनाकियां दे कोलों सानू बचा लै। अल्लाह चाहे अपनी जहन्नम के अंदर सुट दे। और अंदाजा लगाओ वो हशर का मैदान कितना सख्त मैदान होएगा। इस वास्ते आइए अपनी हशर की फिक्र कीजिए, अपनी आखिरत की फिक्र कीजिए और इस दे नाल नाल नेक आमाल करन दी अल्लाह थानू तौफीक अता फरमाए। और मेरे जे अदना जे तालिब इल्म दा इत्थे आना अल्लाह पाक अपनी बारगाह के अंदर कबूल मंजूर फरमाए। और जो कुछ सुनया सुनाया है अल्लाह मैनू और तुसीं सबना नूं उहदे ते अमल करन दी तौफीक अता फरमाए। क्योंकि माशाअल्लाह टाइम बहुत ज्यादा हो चुकी है और थकावट भी बहुत है, सारा दिन सफर किया है। फिर इंशाअल्लाह कभी मौका मिले तो हाजिर होवांगे।
اللہ دے کول دعا ہے کہ اللہ میرے سمیت تساں سبنا نو اندے تے عمل کرن دی توفیق عطا فرمائے واہ دراصل آئی تو تقریباً 1 سال پہلے دی گل ہے کہ اسی اچانک ایبٹ آباد دی سرزمین دے اندر بچیاں دے وفاق المدارس جامعہ سلفیہ فیصل آباد دے پیپر لین گئے ہوئے ساں کیونکہ الحمدللہ اللہ تعالیٰ نے شرف عطا کیتا ہے کہ ہر سال ماشاءاللہ الحمدللہ ثم الحمدللہ وفاق المدارس جامعہ سلفیہ فیصل آباد پاکستان دی ایک ڈیوٹی لگ دی ہے جنہ دے اندر اسی بچیاں دے پیپر لین جایا کرتے ساں اور پچھلے سال کچھ ایسا ہویا ہے کہ ایک ماشاءاللہ پوری جماعت اسی فیصل آباد تو چلے ایبٹ آباد دی سرزمین دے اندر بچیاں دے پیپر لین چلے گئے اور تقریباً ادو نوی کرونا چل رہی سی تقریباً آج تو کوئی 1-1.5 سال پہلے دی گل میں کر رہا اور جدو تقریباً کوئی 2-3 دن سالوں سے گزرے اچانک درد محسوس ہوئی لیکن پتہ نہیں سے چل رہا کہ کی سلسلہ ہے یا کی مسئلہ ہے کیونکہ کدی سوچیا بھی نہیں سی کہ جدا وقت آئے گا یا کدی یہ بھی نہیں سی سوچیا کہ اس اللہ نے تھوڑے سامنے بھی لیا کے کھڑا کرنا ہے اچانک پیپر لے رہے سا بچیاں دے درد محسوس ہوئی فی الحال اتنے تے کوئی بندوبست نہیں ہو سکیا اور تقریباً کوئی 8-10 دن اتنے رکے اس تو بعد ادھر فیصل آباد دے اندر آ گئے پیپر مکمل ہو چکے سن بچیاں دے جدو ایتھے آئے کیونکہ انہاں دنوں دے اندر الحمدللہ اللہ تعالیٰ نے موقع دیتا سی سکول دے اندر جاب کر رہے سا ایم اے عربک اسلام ہے عربی ٹیچر دی اور اس دے نال الحمدللہ اس اللہ نے قرآن مجید نو سمجھن اور سمجھان دی بھی توفیق عطا فرمائی سی اور پیپر لے کر کے جدو گھر کے اندر گئے ضلع ننکانہ دے اندر اچانک سکول دے اندر چلے گئے کوئی 3-4 دن گزرے مطلب گھر آیا نو سکول دے اندر گیا اپنی ڈیوٹی تے جدو تھے گئے اچانک پھر درد محسوس ہوئی لیکن کچھ پتہ نہیں سے چل رہا میڈیسن وغیرہ لے کے بس مطلب آسرا بن جاتا سی لیکن حقیقت دا نہیں سی پتہ کہ کی ہو رہا ہے اور وہ درد محسوس ہون تو تقریباً 1 سال پہلے جس طرح ایک مردانہ شخصیت ہوندی ہے مطلب چہرے تے چھوٹے چھوٹے وال نکلنے سٹارٹ ہو گئے یعنی کہ تھوڑا جا نا جس طرح کنفیوز ہو گئے کہ پتہ نہیں کی سسٹم بن رہا ہے لیکن دل دے اندر یہی سوچ سی کہ اکثریت دے اندر آج کل ساڑھے معاشرے دے اندر یہ چیز پائی جاندی ہے کہ عورتاں دے چہرے دے وال آؤ جاندے نے شاید اس احباب نے بھی اس چیز نو نوٹ کیتا ہوئے یہ سنیا ہوئے اکثریت دے اندر ساڑیاں عورتاں دے چہرے تے کچھ چھوٹے موٹے وال آ جاندے نے لیکن دل دے اندر یہ ہوئی سوچ ہے ایسی کہ شاید کوئی یہ جو مسئلہ ہوئے گا لیکن اصلیت گل دا نہیں سی پتا کہ کی ہون والا ہے یہ کی قدرت دا کرشمہ ہون والا ہے درد بہت زیادہ ہو رہی سی چھٹی لے کر کے گھر چلے گئے والد صاحب نو نال لیا جڑا والا دی سرزمین دے اندر آ گئے ڈاکٹر طارق کیونکہ ایسا ہوندا ہے کہ ایک ساڑھے ضلع دے اندر یہ شہر دے اندر ایک چیز زیادہ ہی مشہور ہو جاتی ہے مطلب اس چیز میں اسی زیادہ ترجیح دینے ہیں کہ ایتھے سے جائیے ساڑھا کام صحیح ہو جانا ہے لیکن ساڑھی نظر دے اندر انہاں دا کلینک سی
ਅਸੀਂ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਉਥੋਂ ਘਰੋਂ ਚੱਲੇ ਆ ਜ਼ਿਲ੍ਹਾ ਫੈਸਲਾਬਾਦ ਦੀ ਸਰਜ਼ਮੀਨ ਜੜਾਵਾਲਾ ਦੇ ਅੰਦਰ ਅਸੀਂ ਡਾਕਟਰ ਤਾਰਕ ਦੇ ਕੋਲ ਆ ਗਏ ਔਰ ਆ ਕੇ ਉਹਨਾਂ ਦੇ ਕੋਲ ਅਲਟਰਾਸਾਊਂਡ ਕਰਵਾਇਆ ਕਿ ਪਤਾ ਤਾਂ ਚੱਲੇ ਦਰਦ ਕਿਸ ਚੀਜ਼ ਦੀ ਹੋ ਰਹੀ ਹੈ, ਇਹ ਕੀ ਮਸਲਾ ਮਸਾਇਲ ਹੈ। ਜਦੋਂ ਅਲਟਰਾਸਾਊਂਡ ਵਗੈਰਾ ਹੋਇਆ ਵਾਲਿਦ ਸਾਹਿਬ ਨਾਲ ਹੀ ਸਨ ਔਰ ਡਾਕਟਰ ਸਾਹਿਬ ਨੇ ਵਾਲਿਦ ਸਾਹਿਬ ਨੂੰ ਬੁਲਾਇਆ, ਬੁਲਾ ਕੇ ਪੁੱਛਦੇ ਨੇ ਕਿ ਮੈਨੂੰ ਇਹ ਦੱਸੋ ਕਿ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਬੇਟੀਆਂ ਕਿੰਨੀਆਂ ਨੇ ਤੇ ਬੇਟੇ ਕਿੰਨੇ ਨੇ। ਜਦੋਂ ਵਾਲਿਦ ਸਾਹਿਬ ਨੇ ਗੱਲ ਸੁਣੀ ਥੋੜਾ ਜਿਹਾ ਅਫਸਰਦਾ ਤਾਂ ਹੋਈ ਸਨ ਨਾ, ਸ਼ਾਇਦ ਮੈਨੂੰ ਇਸ ਚੀਜ਼ ਦਾ ਇਲਮ ਨਹੀਂ, ਲੇਕਿਨ ਮੇਰਾ ਦਿਲ ਮੰਨਦਾ ਹੈ ਕਿ ਜਦੋਂ ਉਹਨਾਂ ਨੇ 7 ਬੇਟੀਆਂ ਦੱਸੀਆਂ ਹੋਣਗੀਆਂ ਦਿਲ ਦੇ ਅੰਦਰ ਕੋਈ ਥੋੜਾ ਜਿਹਾ ਦੁੱਖ ਤੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਹੋਇਆ ਹੀ ਹੈ, ਕਿਉਂਕਿ ਬੇਟੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਦੀ ਰਹਿਮਤ ਹੈ। लेकिन फिर भी हर वालिदैन की ख्वाहिश होती है कि काश मेरी बेटियां भी होन, मेरे बेटे भी होन। और वालिद साहब ने किया कि अल्हम्दुलिल्लाह अल्लाह ताला दियां 7 रहमतां ने, यानी कि 7 बेटियां ने। और डॉक्टर साहब ने किया कि फिर थानू खुश होना चाहिए है, ऐ थोड़ी बेटी नहीं बेटा है। और इन्हां दे जेड़े फीमेल यानी कि जनाना हार्मोन्स ने वो मर्दाना दे अंदर चेंज हो चुके ने। नारे तकबीर, नारे तस्बीह, सुभान अल्लाह। और इस टाइम इन्हां दा मुकम्मल सिस्टम एक मर्दाना सिस्टम है और जितनी जल्दी हो सकता है इन्हां दा ऑपरेशन होएगा। ऑपरेशन के जरिए दे नाल मुकम्मल मर्द यानी मेल बन जाएंगे। और जो घर आए दिल नहीं सी मन रहा इस चीज नो, क्यों कि माशाल्लाह बचपन तो लैकर के हुन तक 20 साल की जिंदगी कम अज कम 12 या 13 साल मदरसे के अंदर गुजारे, अल्लाह के दीन नो हासिल किया। दिल के अंदर ये डर सी कि किते ऐसा ना होवे कि ये काम करवा लिए कि अल्लाह की नाफरमानी ना हो जाए, किते ऐसा ना हो जाए कि दुनिया ते अल्लाह ताला दे दीन नो हासिल कीता, सारी जिंदगी दीन दे अंदर गुजार दी है और किते आखिरत वाले दिन साडे वास्ते वबाल ही ना बन जाए। दिल नहीं सी मान रहा, असल दे अंदर दिल मेरा तस्लीम नहीं सी कर रहा इस चीज नो। और इस तो पहले मेरे वाला वाकया होने तो पहले तकरीबन 2 साल यानी कि मेरे तो छोटे जेडे सिस्टर सन उन्हां दा अल्हम्दुलिल्लाह ऑपरेशन होया सी। उन्हां दा तो वैसे ही बचपन तो यानी महसूस हुंदा सी कि लड़का है, लेकिन मुकम्मल सिस्टम उन्हां दे लड़कियां वाले सन। लेकिन उन्हां दा इल्म है सी सानू कि इन्हां दी शक्ल वगैरह लड़कियां वर्गी है, बैठना उठना सारा, लेकिन मेरे बारे तो कोई ऐसा ख्याल ही नहीं है, दिल तस्लीम नहीं सी कर रहा मेरा। फिर मैं माशाअल्लाह अल्हम्दुलिल्लाह बड़े बड़े उलमाए कराम दे नाल राबता कीता कि आया के इस्लाम के अंदर ऐसा करना जायज है। एक ऐसी चीज जिंदा ऑपरेशन के अलावा कोई हल नहीं हो सकता, आया कि इस इस्लाम के अंदर ऐसा कर सकते हैं। और माशाअल्लाह अल्हम्दुलिल्लाह सुम्मा अल्हम्दुलिल्लाह काफी उलमाए दीन दे नाल राबता कीता इस बारे, और उन्हां दे अंदर माशाअल्लाह बड़ियां बड़ियां वड्डियां शख्सियत मौजूद ने, काफी ने। और उन्होंने फिर मैंने मशवरा दिता कि थोड़े वाकया होने तो पहले तकरीबन इस तरह के कोई 2 या 3 केस साडे कोल आ चुके ने, तो तुसी इस तरह कर सकते जे। ऐ कोई इस्लाम की खिलाफ वर्जी नहीं है, ये तुसी खुद नहीं करवा रहे। एक ट्रीटमेंट ही ऐसा है कि जिंदा ऑपरेशन के अलावा कोई इलाज ही नहीं हो सकता, तो तुसी ये करवा सकते जे। और उसके बाद असी अल्हम्दुलिल्लाह फैसलाबाद दी नगरी दे अंदर अलाइड हॉस्पिटल के अंदर चले गए। उत्थे डॉक्टर वगैरह ने रिपोर्टां लिखियां और काफी रिपोर्टां वगैरह होईयां, तकरीबन कोई 3 तो 4 महीने लगातार रिपोर्टां ही चलदियां रहियां, क्योंकि कोई काम सौखा जिहा काम नहीं सी है। और बहुत महंगी महंगी रिपोर्टां होईयां, हत्ता कि इन्ना को पैसा खर्च हो गया कि वालिदैन अफोर्ड नहीं सी कर सकते। और दिल दे अंदर एक हिम्मत सी, जज्बा सी, खुदा दी जात दा यकीन सी
اور اللہ نے غیبی مدد کی تھی اور الحمدللہ سارا کچھ کلیئر ہونے تو بعد آپریشن ہویا. آپریشن ہونے تو بعد پھر ماشاءاللہ گھر دے اندر آ گئے. اور جدو گھر دے اندر آئے دل نہیں سی کر رہا باہر نکلن دے, کیونکہ ویکھو ایک انسان ایسا جنہیں 20 سال دی زندگی ایک پردے دے اندر گزاری ہے, ایک گھر دے اندر رہ کر کے. اور الحمدللہ ساڈے گھر دا شروع تو ایک دینی ماحول ہے, اور ایک انسان ایک دینی ماحول دے اندر ایک پردے دے اندر اپنی 20 سال دی زندگی جدو گزاردا ہے, 20 سالاں تو بعد تسی خود ہی اس چیز کا اندازہ لگا سکتے جے کہ اس انسان واسطے باہر نکلنا مشکل ہو جاتا ہے یا آسان ہو جاتا ہے. لیکن اللہ تعالیٰ کی قدرت سے, اللہ کی توفیق دے نال, اللہ دے فضل دے نال اللہ نے اے قدرت دا کرشمہ کیتا ہے. اور الحمدللہ والدین بھی بڑے خوش ہوئے نے. اس تو علاوہ عزیز و اقارب, اور میں اپنی پوری زندگی دے اندر واقعتاً انی دنیا نہیں ویکھی, حتیٰ کہ میرے چھوٹے بھائی دا آپریشن ہویا سی, انی خلقت یا انی دنیا نہیں میں ویکھی. جدو میرا آپریشن ہویا انی کو دنیا آئی, انی کو لوگ آئے کہ میں نے سمجھ نہیں سی آ رہی میرے نال ہو کی رہا ہے. ایک میں پہلے پریشان سی کہ اے میرے نال کی ہو گیا ہے. ایک لوگ تو سیلفی انہوں نے لینیاں, تصویراں بنانیاں, نمبر لینے, یعنی کہ ٹائم ہی نہیں سی مل رہا ایک منٹ تک کسی نال گل کرن دے. انی کو زندگی انہاں دنوں دے اندر مصروفیت ہو گئی سی. اور اس تو علاوہ ماشاءاللہ ساڈے پاکستان دے اندر اج کل نیٹ دا دور ہے, سوشل میڈیا دا دور ہے. پھر جدو ان دی خبراں سوشل میڈیا تے چڑھ جاندیاں نے, پھر تانوں پتہ ہے کہ سوشل میڈیا والے چاہتے ہیں کسی پروگرام کر کے آئیے, انٹرویو لے کے آئیے. اور انہاں دنوں دے اندر ایک تے عوام سانو ملن والی سی, اور اتو سوشل میڈیا والے نے سانو ستا رکھیا سی. ادھر ایک آ رہا ہے انٹرویو کر کے جا رہا ہے, دوسرا آ رہا ہے. اور الحمدللہ لوگوں نے اتنی کو خوشی ہوئی کہ ایک اللہ تعالیٰ نے اپنی قدرت کا کرشمہ کیتا ہے, یعنی کہ اللہ تعالیٰ نے خوشی بخائی ہے. اور دوسری خوشی ہے کہ اللہ تعالیٰ نے عالم دین بنایا ہے. اللہ تعالیٰ نے اپنے دین دی خدمت دا موقع دیتا ہے. اور الحمدللہ ثم الحمدللہ میں اپنے اللہ دا بڑا ہی شکر ادا کیتا کرنا وا کہ اللہ نے منبر دا وارث سے بنایا ہی بنایا ہے. لیکن سب تو بڑی چیز, مین چیز کہ اس اللہ وحدہ لا شریک دی ذات نے عقیدہ پرست بنایا ہے, عقیدہ توحید والا بنایا ہے, نبی دی سنت والا بنایا ہے, نبی دی سنت تے عمل کرن والا بنایا ہے. اکثریت دے اندر جدو اس طرح دا میرے نال واقعہ پیش آیا نا کہ لوگ کہندے ہوندے سن کہ اگر مطلب تسی اے دین نو تھوڑا جہا چھڈ کے کتے کوئی پیری مریدے دا کام سٹارٹ کر لیندے, تسی تے اولیاء اللہ بن جانا سی. تسی تے تقریباً 1 مہینے دے اندر بڑے امیر ہو جانا سی, گڈیاں ہونیاں سی, بنگلے ہونے سن. اور ایسے بنگلیاں نو سی کی کرنا ہے کہ جڑے آخرت والے دن ساڈے واسطے وبال بن جان. اور اللہ تعالیٰ نے اپنی خدمت دا موقع دیتا ہے, جتھے کوئی بلاندا الحمدللہ چلے جانے ہاں. لیکن اجے تک اپنے اتنے پنڈ دے اندر ایسا دین دا کوئی سلسلہ جاری نہیں ہے. اور اللہ تعالیٰ دے کولو دعا ہے, کوشش کر رہے ہیں, اور انشاءاللہ ایسا وقت آئے گا کہ ایک دن اوتھے دین دا مرکز بن جائے. اور شاید کہ اللہ تعالیٰ نے محنت زندگی اتنے دیتی ہوئے دین دا کام کرنے واسطے, اے بھی تے خوش قسمتی ہو سکتی ہے نا میرے واسطے. اور اللہ تعالیٰ دے کول دعا ہے کہ اللہ میرے سمیت تساں سبنا نو دین نو سمجھن دی توفیق عطا فرمائے, اور اندر تے عمل کرن دی توفیق عطا فرمائے, اور ہمیشہ اسی طرح سانو اپنے دین دے تے پکے رہن. بھائی کوئی ساتھی نہ دعا کرن تو بغیر نہ جائے. سارے مہمان آئے نے تے اسی نہ کوئی دعا کروائیے, مہمان دی معافرت دی